نبی کریم مائی دے گلے پاواں پا کے رو پے فرمایا اما ذرا جلدی آیا کرو میں اپنی ماں تے بچپن دا بھی چھڑیا ہوں میرا ماں کینو دی کر دے میرا دل کر دے کدے میری بھی ماں آوے میں امی آکھاں پتر کہہ کے متھا چم کے سینے لا لے رو کے فرمایا ماں جی میں اپنی ماں تو بڑا اداس ہوں جلدی ہی آیا کرو تسی آ جاندے میری ماما والی حسرت مک جاندی ہے مائی متا چم کے رو کے کہن لگی وے سنیا میں آندی جاندی رواں مائی ٹر پئی میرے آقا مائی دی کنڈ بے کے روندے رہے جدو مائی نظرہ دیوں جلے ہو گئی میرے آقا اسے جگہ بے کے روندے رہے عرض کی تھی کملی والے آؤ آج کیڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمائے دیاں بڑیاں شانہ نے عرض کی تھی شانہ تے آئی بڑیاں نے نبی دا متھائی چمی جاندی ہے عرض کی تھی سونیا مائی کون ہے فرمایا صحابہ اے او عظمت والی مائی ہے نہ نبیاں دا امام موقع ہے اے دیاں بکریاں چار داریاں اما کہندی ٹوٹی جاواں تے سن دی جاواں تے او گلاں کردیاں کہ کڑی کہن لگی نہیں سنیا او دا نام محمد ہے سونے دا نہ ہویا تے اما کہندی ہیں جی میں کسے محبت دی زنجیر پا کے روک لیا اما کہندی نہیں اے تے میرے پتر دیاں گلاں پیاں کر دیاں نے سیال کوٹی پنجابی زبان چکاواں تے اما حلیمہ کہندی میرا دل کرے تے پوندے پیری مدینے والی ٹور پاواں اما کہندی میرا دل کرے تے مینوں او لوریاں بچپن دیاں یاد آئیاں او جانوراں دے حضور دا قدم چمنا او بکریاں دا حضور دے قدمہ تے بوسے دینا اما کہندی ایک دن میں گودی چ بٹھایا تے بکریاں چر کے آئیاں ایک بکری میں کہا اے حضور دی او سونی سے نا سفید رنگ دی کوئی وال کالا نہیں اما کہندی ایک کملی والے اے محمد دی بکری ہے فرما دیاں جدو بکریاں نے آنا تے ساریاں نے حضور نو سجدہ کر کے گزرنا او ساریاں سجدہ کر کے گزریاں تے انہوں پتہ سی میں سونے دیاں او حضور دے قدم چمو لگی اما کہندی میں ڈر گئی کہ اے جانور کدھر میرے بچے نو نقصان نہ دے وے اما حلیمہ کہندی میں اس طرح کر کے نا بکری نو دھکا مار کے کہ جا نہیں تے بکری ڈگ پئی تے اٹھ کے ٹور کے واڑے وال جا رہی تے مڑ کے کہندی حلیمہ دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے ساڈا بھی رسول ہے اما کہندی وہ ساریاں گلاں مینوں یاد آئیاں دل بے چین ہو گیا تے آکھیا دل کرے میں چل نہیں اما حلیمہ فرما دی میں اپنے آپ نو کھاں نہیں چل نہیں حلیمہ نہیں اپنے پتر نو مل کے آئیے اما حلیمہ پوندے پیری مدینے والی ٹر پئی تے رستے چ سوچ دی آوے پتر تے تیرا یہ پالیا تے تو ہی ہے پر ہون تے سونیا خدا دے عرشاں دا پرونا ہے نہیں ہو رہے تینوں پہچانے کے نہ پہچانے نہیں خبریں بلاوے کے نہ بلاوے اما کہندی بے چار کر دی میں مدینے والا آ رہی ادھر صحابہ فرماندے نے مقام جارانہ تے نبی پاک سانو گوشت پہ تقسیم کر دے اچانک او سامنے ایک گلی دا موڑ ایک مائی مڑیا نبی پاک دی نگاہ مائی دے چہرے تے پئی تے میرے آقا سب کو چھوڑ چھاڑ کے انج ٹر پے جی میں حضور کسے نو جان دے ہی نہیں ملک صاحب جی میں حضور کسے نو جان دے ہی نہیں ہے جو میرے نبی ٹر پے کون ایندے والی ٹر کے جا کے سمائی نے جفائی مار لیا صحابہ فرماتے ہیں تب کہ مائی بھی رو رہی ہے کملی والے بھی رو رہے ہیں مائی میرے نبی دا متا جمک روئی جا رہی بڑی دیر میرے آقا مائی دے گلے لگے رون دے رہے مائی ٹرن لگی بادوان دا سارا دے کے میرے آقا مائی دے نال ٹر دے آ رہے مائی بیٹھن لگی میرے آقا نے اپنی کملی مبارک اس مائی دے قدمہ تھلے بھی چھاؤں دی تھی مائی محمد کملی دے بہ گئی میرے آقا باب مائی دے سامنے دو زانوں بہ گئی صحابہ فرما دینے مائی دیاں تے نبی دیاں مٹیاں مٹیاں گلاں شروع ہو گئی فرما دینے ایسا چان ٹوٹدا ویکھیا ایسا سورج مڑدا ویکھیا پتھراں کلمہ پڑھدا ویکھیا پر ایسا نبی دا بچپن نہیں ویکھیا مائی نبی دے بچپن دیاں گلاں چھیڑ کے بہ گئی سارے صحابہ گلاں سنی جا رہے مائی نو بڑا ہی پیار ہوندا ہے
نبی دا متھا ہی چم لیندی ہے صحابہ فرماندے نے خیال آیا جدے جوڑیاں نو عرش ترس دے مائیو دا متھا ہی چمی جاندی ہے جدوں بڑی دیر گلاں ہویاں مائی اٹھ کے کھڑی ہو گئی کہن لگی وے سونیا میں چلنی میرے نبی نے مائی نو بکریاں دیتیاں مائی نو درہم تے دینار دیتے مائی ٹرن لگی میرے آنکھوں مائی دے نال ٹر دے جا رہے تھوڑی دور جا کے مائی کہنے لگی تے سونے میں چلنی نبی کریم مائی دے گلے پاواں پا کے رو پے فرمایا اماں ذرا جلدی آیا کرو میں اپنی ماں تے بچپن دا بچھڑیا ہوں میرا ماں کینو دی کر دے میرا دل کر دے کدے میری ہی ماں آوے میں امی آکھاں پتر کہہ کے متھا چم کے سینے لا لے رو کے فرمایا ماں جی میں اپنی ماں تو بڑا اداس ہوں جلدی ہی آیا کرو تسی آ جاندے میری ماما والی حسرت مک جاندی ہے مائی متھا چم کے رو کے کہن لگی وے سونیا میں آندی جاندی رواں گی مائی ٹر پئی میرے آقا مائی دی کنڈ ویکھ کے روندے رہے جدوں مائی نظراں تو جلے ہو گئی میرے آقا اسے جگہ بیٹھ کے روندے رہے عرض کی تھی کملی والے آؤ اج کیڑی نصیباں والی مائی آئی ہے میرے آقا نے فرمائے دیاں بڑیاں شاناں نے عرض کی تھی شاناں تے آئی بڑیاں نے نبی دا متھا ہی چمی جاندی ہے عرض کی تھی سونیا مائی کون ہے فرمایا صحابہ اے او عظمت والی مائی ہے نہ نبیاں دا امام ہو گئے اے دیاں بکریاں چار داریاں آیا اے او عظمت والی ماں جے میں اے دیاں بکریاں چار داریاں پوچھا کدے محمد عربی نو ماں دی شان کی ہے میرے آقا ایک دن رو پہ صحابہ پوچھا کیوں روئے فرمایا میں نے میری امی یاد آ رہی فرمایا میرا دل کرتا میں نماز پڑھ دا ہوں امی دی آواز آوے محمد گل سن جا فرمایا میرا دل کرتا امی بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں بیخ میرے نبی دی حضرت خواجہ ویسے کرنی شام نو قدم پھڑنے اکھنا اما نبی بیخا ماں اما روز کہنا نہ جامی تو ٹر گئے میں مر گئے منو کون سنبھالے گا میری تو کلی اولاد ہے ایسا مادہ فرما بردار کے روز ہی چپ کر جاندے ایک دن اوٹ چار کے آئے تھے قدم پکڑ کے تے رو کے عرض کی تھی اما جو مدینے نہ گیا تھا جو کلیجہ پھٹ جانا ہے آج عشق دا پامبڑ بڑا تیز ہے تے اما جو اجازت ہوئے تے نبی بے خمہ آ کے تینوں بھی دسانگا جنہیں سارا جگ بنایا انہیں اپنا یار کنوں کو سونا بنایا ہے اما نے پھڑ کے سینے لا کے آکھیا رو نہ تے جا تو نبی ویکھیا انہوں ہور کی چاہی دسی ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھیا کھانا بنا کے سرانے رکھیا تے ٹورن لگیا قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے رو کے عرض کی تھی اما دعا کری سونا گھاری مل جائے اما کہہ لگی 8 پیران دا ویلا دینی ہے 4 پہر مدینے جاندے لگ دینے 4 ہوندے لگ دینے 8 پیران چے پرت کے آ جائیں نبی مل پہ تے بے خامی نہ ملے تے اڈی کرنا بے جامی آ جامی خیال رکھی ہوئے ماں پہ اڈی کا کر دیا ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر مدینے اما شاہ فرما دیا میرے نبی حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے مڑ کے میرے قریب نے فرمایا آشا میں ذرا باہر چلیا تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تو انہوں جاننا دے میں وہ منوں وکھن آ رہا تے میں بھی انہوں وکھنا ہے اما شاہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لگے نوجوان ادھر خواجہ ویسے کرنی روندے مدینہ طیبہ والے آ رہے نالے عرضہ کر دے آ رہے کملی والے آ تیرا اویس پہ آیا ہوں رو رو کے نوجوان مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیران چی چھلے پہ گئے اونٹ دی کھلدہ لباس پھٹ گیا والا جو دھوڑ پہ گئی جدو مدینے دیاں دیواران نظری آئیاں عاشق دیاں چیخ نکل گئیاں آکے دیواران چم دے نکے نکے بچن سینے لا کے رون دے نہیں بڑے عدد دینا لا کے دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہن لگے اما جی کچھ ہوا تے دسا کون ہے
सारी हस्ती यार पिछे मिटा होया अम्मा आशा फरमा दिया मैं किथों आया है अर्ज की अम्मा जी अम्मा चो नबी दा उवैस आया है फरमा दिया मैं किधर आया है कहन लगा नबी करीम नो बाहर भेजे आ जाए मैं नबी करीम नो वेखने आया हूं अम्मा आशा फरमा दिया बे आने वाले जे कमली वाले घर कोई नहीं खजा वैस धाड़ा मार के रोवे अर्ज की सारी जिंदगी उड़ीका कर रहा जावांगा माफी वेख के आवांगा अज मेरी हाजरी क्यों नहीं कबूल हुई अम्मा आशा फरमा दिया रोना मस्जिद नबी च बह जाओ थोड़ी देर उड़ीक ला नबी आ जाते ने अर्ज की अम्मा उड़ीका कि मैं इन्ना बेला ही कोई नहीं पिछे मां पी उड़ीका कर दी अर्ज की अम्मा जी परदे च हो जाओ मैं जाती बारी वो बेड़ा ही वेख जावा जिथे मेरा मौसी वसदा है अम्मा आशा फरमा दिया मैं परदे च हो गई अंदर ही कभी खलिया वाला बाला आया उदे बालों में धूड़ है पैरों में छाले ने निकिया निकिया चीज़ां चुमदे नाले रोंदा फरमा दिया ओदी हालत वे के मां भी रोन लगे पई और रोंदा रोंदा बाहर निकली आओ दरवाजे च जाके उन्हें मुड़ के वेखे आओ कहन लगा कमली वाली आओ बड़ी दूर तेरा दीवाना बसदई मिलने आया सटुर चले आओ कुछ नहीं मंगदा कि कोई अर्ज कर चले आओ जदू कयामत दा दिहाड़ा आवे अपने आका दी गिनती करें विच मेरी गिनती कर लिया गिनती करो मेरी गिनती कर लिया अम्मा आशा फरमा दिया रोंदा ही निकल गया थोड़ी देर गुजरी हुजूर हुजरे चाहे इस तरह वेख के मेरे आका फरमाया आशा कौन आया सी रो के अर्ज की तेरा कोई उवैस आया सी सोनिया मेरे करीम आका ने फरमाया आशा किवें दसी आखे पैरों च छाले वालों च धूड़ ऊंट दी खल दा फटिया लिबास कोई दरवेश ही सोनिया किधरों दूरों ही आया सी सरकार ने रो के फरमाया वाह होने वाले आप टुर गए तो खुशबुआ मोहम्मद दे बेड़े छड़ गया है सरकार बाहर आके फरमाया सहाबा दौड़ो को मेरा उवैस ढूंढ के लियो सहाबा दौड़े मगर खाजा वैसे करनी मदीने दी जू चो निकल गए अजे शाम न पई तो वैस घर पहुंच गए नबी नी मां दरवाजा खुलने की आवाज सुनी ते अम्मा कहने लगी वे वैस आ गया दुख ना बोले ना गया अम्मा कहने लगी वे नबी वे खाया रो के कदम फड़ के कहने लगे अम्मा रोंदे ही मर जाना है अम्मा कहने लगी क्यों रोना है अर्ज की अम्मा कमली वाले घर नहीं मिले अम्मा कहने लगी वे थोड़ी देर उड़ीक लेना सी अर्ज की अम्मा उड़ीकिया नहीं किधरे माओ दबे अदब ना हो जावा अम्मा ने कदमा तो फड़ के सीने ला लिया अम्मा कहने लगी रो ना जे तो मां दा एडा फरमा बरदार है चुप कर मां दुआ देंदी है वैस मां दी खिदमत ही करी जाओ तेनों मां दियां दुआवां ने सारा जग नबी दियां गल्लां करेगा नबी तेरियां गल्लां करे जग ते रब जिदियां गल्लां कर दई नबी तेरियां गल्लां करया करेगा सही सरदार ने आख्या सी कोई कोल रख के जादूगरे आखे कोई याद दूरों दर्जे लै जांदा उदू रहिंदा ही कख सरदार साइयां जदों अपना ही कख ना रह जांदा ए ओ सन जिन्ना अन डिठा यार नाल इश्क कीता अब आखिर ते हज़रत ताया कलबी वाला वाकया भाई सुन कहंदे ओ भी सुना दियो है ओ भी इश्क इंतजामिया दी फरमाइश पूरी कर ली बेटे पहले हैं ते जे फिर को तो साथ साथ रह जाए फिर तुहाडी भी कर देंगे हां ओ तुहाडा की जांदा तू ही तो सुभान अल्लाह भी नहीं आखदे पे हजरत दाहिया कलबी वाला वाकया कैसा है कि मैं पाकिस्तान होवां पाकिस्तान तो बाहर किसी मुल्क च भी होवां ये रोजाना अल्हम्दुलिल्लाह हर महफल च मेरे को दुनिया सुनदी ते सुनदे उदों ही ने लोग जदों साइयां दी बारगाह च कबूल हो जाए मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मदीना तैयबा दी गली च जा रहे तो सोहना जा नौजवान मिले जिहदा नाम है दाहिया कलबी इतना हसीन के अल्लामा बदरुद्दीन ऐनी रहमतुल्लाह अलैह बुखारी शरीफ दी शरह फरमांदे ने कोई इतना हसीन सी कि चेहरे ते नकाब रखता सी कि कोई औरत हुसन वेख के फितने च मुब्तला ना हो जाए हजरत शेख अब्दुल हक मुहद्दिस दिहली फरमांदे ने इतना सोहना सी कि औरतां दरवाजे पीछे छुप छुप के उदा राह उड़ीकदियां सन कि कदों गुजरे ते वेख लईए
بلکہ اللہ نے فرمایا جبریل میرے محبوب کو ہن جایا کریں تے داہیہ قلبی دی شکل لے کے جایا کریں. عرض کی یا اللہ کیوں؟ فرمایا میرے یار نو سونا لگتا ہے تے سانو وہی سونا لگتا ہے جڑا یار نو سونا لگتا ہے. صحابہ فرماندے نے کدے کدے دو داہیہ حضور کول بیٹھے ہونے، ادھر داہیہ قلبی بیٹھے ہونے تے ادھر جبریل داہیہ بن کے بیٹھے ہونے. رات نو نبی پاک نے دلی دعا کی تھی اللہم ارزق الاسلام داہیت قلبی. عرض کی تھی یا اللہ ادھر سونا بنائی تے دوزخ لی بنائے، انہوں میرا بنا دے منو جنت تا بنا دے وہاں. رات نو دعا کی تھی تے صبح داہیہ قلبی رون دئی آگے آکے عرض کی تھی سونیا اے مدینے دے قریب میرا گاؤں ہے تے 700 افراد دے قبیلے دا سردارا پنڈ دا چودھریاں نمبردارا. میں کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 لوگاں کلمہ پڑھ لیا. میں نے اللہ دا پیغام سناؤ. نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا. کہنے لگے کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے. سنیا تیرے رب نے میں معافی نہیں دینی. حضور نے فرمایا تو میرا ہو جا، میرے رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تے مڑ رو رہے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی یا سید عالم صلی اللہ علیہ وسلم اج ایک گناہ ایسا یاد ہے تیرے رب نے سارے گناہ معاف کرنے او نہیں کرنا. فرمایا او بھی سنا. عرض کی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں کے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کرتے. میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے آقا زاروں کی تار روح پہ ایک بٹیاں والے ہو، تندریا والا تحصیل والے ہو، قرب و جوار تھون والے ہو. آج بھی کئی ظالم لوگ ایسے لوگ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیگرے ہو جاونا. کئی محلے دار تے رشتہ دار آ کے کہندے نے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دے ہونتے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی. فرشتے مبارکاں دین آئے سن. قرآن مجید اندر اللہ کریم نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں. قرآن چ رب نے پتراں دا ذکر بعد وچ کیتا تے تیاں دا ذکر پہلے کیتا. قرآن مجید چ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اللہ فرماتا ہے قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گرے بن پکڑ کے پوچھن گیا ابو مینوں کیوں ماریا سی؟ رب دے سامنے باپ کو کوئی جواب نہیں ہونا. تیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے. رمضان شریف گزر رہے تسی اپنے گھراں چ ویکھو جو عید قریب ہونی ہے نا بچی گھر چ چھوٹی ہوے یا جوان ہوے انہیں عید دے کپڑے لینے نے نا تے ویراں نو تے نہیں کہنا کہ ابا جی جان مینوں کپڑے لے دیو. بڈھے باپ نو کہن گیا ابو جی کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے. باپ آکے نا بیٹی کپڑے استری کرتے بیٹی جلدی جلدی پوچھتی ابو جی کتھے چلی ہو؟ باپ دسے نا میں شادی تے محفل تے چلیا تے بیٹیاں جلدی جلدی پوچھدیاں نے ابو جی کدوں آؤ گے؟ تسا تھوڑی دیر بعد گھر جانا ہے تے ویکھو دروازہ کھڑکاؤ گے بیٹی بوا کھولے گی. کیونکہ جب تک باپ گھر نہ آ جاون بیٹیاں نو نیند نہیں ہوندی. یہ غیر محفوظ سمجھ دیاں اپنے آپ. باپ گھر ہون تے بچیاں نو انج لگدا میں محفوظ ہاں. تیاں نو ماں نہیں پیو تے ہوندے. بھائی بہن نو جھڑک مار دے وے نا تے بچی روندی باپ دی گودی چ بیٹھ جائے تے پیو کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی پیو اجے جوندا ہے. اس ویلے تیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا رہے. رب کسے دے سر تو باپ دا سایہ نہ لے جاوے. بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جائے تو انج لگدا جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے. کوئی جھڑک مارے تے بچہ کہندا میں ابو نو دساں گا. یتیم نو کوئی جھڑک مارے تے او چپ کر جاندا ہے کیونکہ او کنوں دسے جدا باپ ہی ٹر گیا. یہ تے کسے یتیم کو پوچھ باپ کی ہوتا ہے. میری ویلہ دے نوجوانوں داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کر بیٹھا اپنے قبیلے دی. نبی کریم روئے تھے جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ رو گناہ تینوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری. معافی مل گئی تے پھر رو دے. فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب داور صلی اللہ علیہ وسلم عجب ایک گناہ یاد ہے توڑے رب نے او نہیں معاف کرنا. فرما او بھی سنا.
عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمیں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں، میں کئی سال دے بعد گھر آنا۔ عرض کی تھی سونے میں چلا گیا تے کئی سال دے بعد جی بچی دروازہ کھولیا تو میں نے پوچھا دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تے یعنی پیوان تے مان ادن نہ باپ اجے ویکھیا نہیں پر انہوں اینا مانسی کہنے لگی آن والیا میں ابو دی بیٹی ہوں۔ انہیں نام نہیں دسیا کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نایا کھا بچی نے میری اللہ تعالیٰ جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نہ تیری بیٹی اپنی ماں دی جوان ہے۔ عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے، انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ۔ پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے سڑیاں دپن کردہ رہے آئیں، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آماؤں، کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں۔ عرض کی تھی سونیا دی ماں نے قدم پڑ لیں کہنے لگی دایا مری نہ اے دی ماں مر جائے گی، بڑے چاوانل پال دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤں، اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤں، او بیٹی رات میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے، نہ لے کھن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں وجہ مار دی رہی ہوں، تے بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا، آجا بازار میں نو کھلونے لے دے، بابا نہ میں جوڑے لے دے، آجا نان کے چلنے عرض کی تھی سونیا بچی نو میرے آمن دے جاؤ چڑھے نہیں، میں بچی نال بول دئی نہیں، سونیا جنگلے آیا بچی نو دھپے بیٹھا کہ دی قبر کھود رہے آؤ، او بچی اپنے دو پنڈے نول میرا پسینہ صاف کر دی ہے، میں نو پانی پیلا دی ہے، نہ لے کھن دیئے بابا چھامیں آ جاؤ، بڑے سالان دا تھکے آیا ہے۔ عرض کی تھی سونیا میں بچی نال بول دئی نہیں، کملی والی قبر تیار ہوئی، بچی قریب آئی بیمانو قبر جے دھکا مارے آؤ، بچی دیاں چیخ نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں، کہنے لگی بابا مری نہ میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ، وے بابا مری نہ کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آماگی، اے بابا مری نہ میں جوڑے بھی نہیں ہوا گدی، بابا مری نہ کھلونے نہیں مگ دی، بابا مری نہ نان کے بھی نہیں جاندی۔ عرض کی تھی سونیا ترس نہ آیا میں مٹی پاندہ رہے آؤ، بابا بابا کہندی رہی، آج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں بازیں دیاں نے۔ عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نہیں، کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی مری نہ تیری بیٹیاں مار جاؤ، پر جاندی
یار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ ہویا یا مٹی پاندہ رہا جڑے ویلے بچی دیا خری ویلا آیا انہیں آسمان بل ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آنکھ بیٹیاں نو سینے نل لونا ہے کہن لگی بھی آنا والی آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نہیں عرض کی سونیا بچی دپنے ہو گئی میرے آقا اینا روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے ہیں کسی نے آکیا دائیا چھپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے گئے ایک حدیث پاک چ فرمایا تین بیٹیاں دے گئے امام ترمذی نے لکھا میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے گئے یعنی جدے تے بیٹیاں تے بہنہ دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی